ويبقى وجه ربك ذو الجلال والإكرام وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون ذواتا أفنان صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمدا ثناوات کبریائی دے پاک مقدس مطہر اللہ کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کونین خواجہ بدر و حنین سرور کل ہادی سبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے بزرگ دوستو عزیزو احترامہ دے لائق ماؤ بہنو معززات بیٹیو دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنی خوشنودی واسطے صرف اور صرف اپنے ہی راضی ہونے واسطے اللہ پاک میری تخاڈی حاضری اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمان. جمعۃ المبارک دا خطبہ اشتہار دے واضح عنوان نال مانون ہے کہ میں اس جمعۃ المبارک دے خطبے دے مختصر جس وقت دے اندر فکر آخرت دے پاکیزہ موضوع تے تہاڈے نال خطاب کرنا ہے. اللہ ان چند گھڑیاں نو مل بیٹھنے دیا چند ساعتوں باعث سعادت بنان. اللہ پاک اس جگمگ جگمگ ذو فشانیاں نو جھلمل جھلمل نورانی کرنا نو اللہ اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمان. جتوں تک مسئلہ بیان کرنے دا تعلق ہے سامعین تہاڈے سننے دا تعلق ہے بے شمار موضوع اور دنیا جہان تے بے شمار باز دے پروگرام سنتے ہو. اے مسئلہ کیوں بیان کرنے دی ضرورت پیش آئی ہے کس واسطے بیان کیتا جاندہ ہے ویریس کر کے بیان کیتا جاندہ ہے کہ اسی اپنیاں رات دن دیاں مصروفیتاں دے اندر رات دن دے کماں کاراں دیاں مشغولیتاں دے اندر ہر بات ہر مسئلہ اپنی ضرورت دا سانو یاد ہے اپنے پروگرام سانو یاد ہے
اور جو اہم ترین کائنات اندر پروگرام ہے مسئلہ آخرت کا یاد نہیں ہے. اللہ کو دعا کرو اللہ اپنی مہربانی نال آخرت دے اس اہم ترین مسئلے نو ساڈے اہم ترین ضرورت نو اللہ سانو یاد رکھنے دی توفیق عطا فرما. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی مجلس کے اندر فرمایا، صحابیوں کیوں میرے صحابہ دی جماعت اپنی زندگی دے متعلق بیان کرو کہ کس قدر تسانو اپنی زندگی دوتے مان ہے. حضرت ابو بکر صدیق عرض کردے نے، محبوب مسجد اندر بیٹھے ہوئے ظہر دی نماز پڑھیے تے دل کرتا ہے کہ اثر تک تے بات چل جائے گی، اثر تک تے زندگی جیونا مل جائے گا. حضرت عمر عرض کردے نے، ایویں محبوب میرا خیال ہے جے اثر دی نماز پڑھیے تے مغرب تک بات چل جائے گی. حضرت عثمان عرض کردے نے، مغرب تو عشاء تک. حضرت علی المرتضی عشاء تو صبح تک عرض کرنے لگے. پاک محمد کریم علیہ السلام دیا اکھاں بھر آئیاں. حضرت نے فرمایا، صحابیوں کوئی زہر تو اثر تو مغرب عشاء تو فجر دستا ہے. محمد کریم نو تے اپنی زندگی دا ایڈا بھی مان نہیں ہے کہ اس مسجد تو اٹھ کر کے باہر جانا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا. میرے پاک نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے اختیار عطا فرمائے اپنی رحمتاں نال. میرے نبی چاہے دنیا تے رہو یا میرے رب کول چلے آؤ، میرے پاک محمد کریم علیہ السلام نے اپنے رب کول جانے نو پسند فرمایا. میرے پاک محمد کریم علیہ السلام اس کے باوجود کیا فرما دینے، اے فکر ہے، اس کا نام ہے آخرت دا فکر. میرے ویرا جو پاک محمد کریم علیہ السلام نے آخرت دا فکر پیدا فرمایا، امت دے اندر آخرت دا فکر پیدا فرمایا کہ مینوں تے بھی پتہ نہیں کہ میں محمد اس مسجد وچ اٹھ کر کے باہر جا سکاں گا یا نہیں جا سکاں گا. اے تے میں تے تسی بھی آکھدے رہنے آ کہ اے ساہ جڑے نیچے گئے نے اے اوپر آن گے یا نہیں آن گے. جڑا ساہ اوپر گیا ہے وہ نیچے جائے گا یا نہیں. اس جگہ تو اٹھ کر کے باہر جانا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا. کھڑے نو بیٹھنا تے بیٹھنے نو اٹھنا نصیب ہوئے گا یا نہیں. اللہ اکبر. جب اس مسئلے نو اس حد تک میں تے تسی یاد کرنے آ، پھر وجہ کیا ہے کہ قدم قدم تے اللہ دیاں بے فرمانیاں کیوں ہوندیاں نے، اللہ دیاں ناراضگیاں دے کم کیوں ساڈے کولوں ہوندے نے. پھر وجہ کیا ہے کہ ایک دوسرے دے حقوق العباد دا خیال کوئی نہ. وجہ کیا ہے میرے ویر کہ پاک محمد کریم علیہ السلام دی سنت تے عمل کوئی نہ. ہر قدم جھنجوڑدا کیوں نہیں، آگاہ کیوں نہیں کردا، روکدا کیوں نہیں ہے. رک جائے، پاک محمد کریم دا طریقہ نہیں ہے. رک جائے، اللہ دا فرمان نہیں ہے. تیری زندگی تینوں آواز دے کر کے کیوں نہیں آندی. اس تھوڑی جی زندگی تے غرور تے تکبر کرنے والے انسان رک جا، اللہ تے دے پاک محمد دا فرما بردار بن جا. آخر اس کی وجہ کیا ہے کہ مینوں تہانوں قدم قدم تے اتے زندگی مجبور کیوں نہیں کر لیندی. رک جا رب دے باغی انسان، رک جا، رک جا پاک محمد کریم دے بے فرمان رک جاؤ. اس فانی زندگی دے اتے غرور اور تکبر کرنے والے انسان رک جاؤ. پھر آخر کیوں ہے؟ اسے دا نام تے فکر آخرت ہے میرے ویر. اللہ کو دعا کر، اللہ زندگی اپنی اطاعت تے فرما برداری، اپنے پاک محمد کریم دی فرما برداری اندر اللہ پاک زندگی گزارنے دی توفیق عطا فرمان. او فکر پیدا ہو جاوے کہ میں مر کر کے اللہ دے دربارے پہنچنا ہے. اسے دا نام فکر آخرت ہے. آؤ مل کر کے دعا کریے، کوشش کریے اللہ آخرت دا فکر ساڈے دلاں دے اندر پیدا فرما دے. ایک نکا جہا بچہ
اپنی ماں کول بیٹھا ہوا روئی جا رہا ہے. ماں دی چھندیا میرے بیٹے تینوں کی ہو گیا, تو کیوں روئی جا رہا ہے؟ یاد امی امی اج مسجد وچ مولوی صاحب بات کرتے سن, پڑھتے سن یوم نقول لجہنم هل امتلأت وتقول هل من مزید. او دل کی خال ہوئے گا جے دن جہنم تھار رہی ہوئے گی, عرض کرے گی اللہ اج میرا پیٹ گناہگاراں نال بھر دے, اج میرا پیٹ گناہگاراں نال بھر دے. ماں ویکھ کر کے پتر رو دیے کہ بیٹا روئی کیوں جا رہے ہیں؟ جان ہلکان کرن لگے جہنم تے بڑیاں واسطے جنہ گناہ کیتے, غلطیاں کیتیاں, بے حیائیاں کیتیاں, اللہ دیاں بے فرمانیاں کیتیاں. جہنم کوئی چھوٹے بچیاں واسطے تے نہیں ہے. یاد امی ایویں ہوئے گا جویں تو آکھنی ہے, مگر مینوں تے انج نظر آندا ہے کہ ہانڈی ہیٹھ چولہے وچ جدوں اگ بلن لگنی ہے ادو پہلے نکیاں نکیاں لکڑاں پانی ہے, بعد وچ وڈیاں لکڑاں پانی ہے. کتے میرا اللہ جہنم بھڑکان واسطے پہلے نکے بچیاں نو نہ پاوے, بعد اندر وڈیاں نو پاوے. او فکر ہے میرے ویر جدو اللہ نصیب فرمان میری تیری دنیا دے اندر اور باتاں آندیاں نے, مگر آخرت دا فکر نہیں آندا, آخرت دا ڈر نہیں آندا. آؤ مل کر کے دعا کریے اللہ فکر آخرت پیدا فرما دے. علماء دے جھگڑے نہیں مکدے, کافر ایک دوجے تو آکھن تو نہیں مکدے, ایک دوجے نال نویں تویں جھگڑے پیدا کرن تو نہیں ہردے. سامعین کرام اللہ دی بے فرمانیاں تو نہیں ہردے. سارے دے ساریاں باتاں دا حل اکو ہی حل ہے. آؤ مل کر کے آخرت دا ڈر پیدا کریے, اللہ کولو دعا کریے اللہ آخرت دا ڈر ساڈے دلاں اندر پیدا فرما دے. سنیے میرے بھائی, اللہ اکبر. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار ہے اللہ. حضرت عمر رضی اللہ تعالی, بے شک زورنال کہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی, آپ فرماندے نے کفا بالمرء فائزہ یا عمر. عمر اپنے نفسی اصلاح واسطے موت ایک بہترین واز ہے, موت ایک بہترین واز ہے. اے او جباز جدے کسے دلیل دی ضرورت کوئی نہ, کسے فلسفے جھاڑنے دی ضرورت کوئی نہ, مسئلہ منوانے واسطے کوئی لمبے چوڑے دلائل تے تقریراں دی ضرورت کوئی نہ. ایک پاسو ایک محلے اندر فوتگی ہو جاوے, منجی کولو لگن لگے, جنازہ کولو لگن لگے, بڑے بڑے کنا تے خطرہ کر کے آدھے نے کلو نفس ذائقۃ الموت. اللہ اکبر. اے بچیاں نو سمجھانے دی ضرورت کوئی نہ, جواناں نو دلیل دینے دی ضرورت کوئی نہ, بڑھیا نو سمجھانے دی ضرورت کوئی نہ. ان دا مسئلہ ہے جس مسئلے نے اپنا آپ منوا لیا ہے. آؤ مل کر کے دعا کریے اللہ آخرت دا ڈر دل اندر پیدا فرما دے. فکر آخرت دے مسئلے نو اللہ سمجھنے دی اللہ توفیق عطا فرما. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انہیں زور نال میرا ویر کہہ ذرا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. میرے پاک محمد کریم علیہ السلام 5.5 سالاں دی عمر دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی والدہ میرے نبی دی امی محترمہ ماں آمنہ میرے نبی نو لے کر کے سردار عبد المطلب کو لائیاں اور عرض کر دیا نے ابا میرا دل کردا ہے کہ میں اپنے پاک محمد نو یسرف دی بستی لے جاواں اور پتہ کراں کہ میرا عبداللہ محمد دا ابا کیویں فوت ہوئے, انہاں دے بیماری دے احوال معلوم کراں. سردار عبد المطلب نو حضرت عبداللہ دی یاداں لوٹ آئیاں, آپ دی اکھاں دے اندر آنسو نہیں رکدے. آپ فرماندے نے بی بی میں تہانوں جان تو منع تے نہیں کر سکدا
سکدا، پر محمد میری اکھاں دا دل دا قرار تے دل دا سرور تے سکون ہے، بیٹا جانا تے جلدی واپس آ جانا۔ میرے پاک نبی نے انگلی پکڑی ہوئی اما آمنہ دے، جان دیو ویرو اللہ نے جنہاں نوں اولاد والی نعمت عطا فرمائی ہے، ماواں دی زینت اللہ بچے بنائے تے بچیاں دی زینت اللہ ماواں بنائیاں۔ اللہ جنہاں ماواں کول اولاد نہیں انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ اللہ جنہاں بچیاں دے والدین جیوندے نے اللہ خدمتاں دی توفیق عطا فرما۔ جنہاں دیاں چھاواں ڈھل گئیاں والدین فوت ہو گئے اللہ انہاں دے درجے بلند فرما۔ اللہ اکبر، زندگی دے اندر ان نعمتاں دی قدر کر میرا ویر، زندگی دے اندر ان سایاں دی قدر کر۔ اللہ پاک دی قسم ان نعمت ماں پیو والی اللہ انج دی بنائیے، ساری زندگی تڑپ دیا گزر جاوے، ہر نعمت بندہ اپنے وسوں حاصل کرنے دی کوشش کرے، مگر ماں پیو والا چھا ایک واری ڈھل جاوے، سایہ ایک واری ڈھل جاوے دوبارہ نصیب نہیں ہوندا۔ زندگی دے اندر قدر کرو تے فوت ہو جان، کیا کرو رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ اکبر، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کدی اپنی امی دی انگلی پکڑ لیں گے، کدی مامنا میرے پاک محمد دی انگلی پکڑ لیندیاں نے۔ اے منظر سردار عبد المطلب دی اکھاں دے اندر حضرت ویکھ ویکھ خوش ہوندے نے، فرماندے نے اج عبداللہ ہوندا تے کیڑیاں بہاراں ہوندیاں، میرا محمد اپنے عبداللہ دی انگلی ابے دی پکڑ کر کے ٹردا۔ اللہ اکبر، سردار آوے نے آؤ بیٹا میں تہانوں رخصت کریا وا۔ مائی ام ایمن بی بی برکہ نے تھوڑا جہا سامان سر تے رکھیا ہویا اور میرے پاک محمد کریم نے اپنی امی دی انگلی پکڑی ہوئی، کدی سردار اٹھا کر کے موڈے تے بٹھا لیندے نے، کدی سردار کلیجے نال لا کر کے ٹرے جاندے نے، اور ماں آمنہ اور میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو الوداع کہندے ہویا فرمایا بیٹا جلدی واپس مڑ آنا، تسی گھرے نہ ہوو تے میرا دل نہیں لگدا۔ میرے پاک محمد دی امی محترمہ میرے نبی نو لے کر کے مقام ابوا تے آ کر کے بیمار ہو گئیاں۔ میرے پاک نبی فرماندے نے مینوں ساریاں باتاں یاد نے، میں اس پنڈوں دوا لیا کردا سا، مگر دواواں وچ بھی اثر ادو ہی پیندا ہے جد اللہ اثر پاوے، اللہ اثر مکا لوے۔ دنیا دی کوئی طاقت نہ دوا وچ اثر پا سکدی ہے نہ دعا وچ اثر پا سکدی ہے۔ اے دواواں دعاواں وچ ادو ہی اثر پیندے نے جد اللہ اثر پاوے۔ اللہ کولو دعا کر اللہ تمام بیماراں نو شفا عطا فرمان، اللہ تمام دکھیاریاں نو شفا عطا فرمان۔ جتھے اوراں واسطے دعا کرنے اپنے فقیر واسطے بھی دعا کر، اللہ انہوں بھی صحت تندرستی عطا فرمان۔ زندگی دا کوئی پتہ نہیں میرے ویر، ہو سکتا ہے دوبارہ میری تہاڈے وچوں کسے دی ملاقات نہ ہوے، مگر ساتھیو اللہ دی توحید تے پکیا رہنا، پاک محمد کریم دی فرما برداری دے اندر حضرت دی رسالت اندر پکیا رہنا، اللہ اکبر عمل والی زندگی اختیار کرنا، اللہ بد عملی کو مینوں تہانوں محفوظ فرمان۔ اللہ میرے ساتھیاں ہمیشہ قرآن و سنت کی دولت نال آباد رکھی، اللہ اپنی رحمت نال اسی طرح میری جماعت نو ایویں اللہ اپنی رحمت نال ہمیشہ ہمیشہ آباد رکھی۔ میرے پاک محمد کریم علیہ السلام نے فرمایا میں اپنی امی دی دوا لیندا رہا مگر دواواں وچ اثر مک گئے، دعاواں وچ اثر مک گئے، اور ماں آمنہ اپنے رب کول جانے دی تیاری فرمان لگ گئیاں۔ پردیس اور غربت عالم سے میرے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم ایک ریت دا تتا جہا ٹپا جدے ماں آمنہ دا بسترا بچھا ہویا اور ریگستانی درخت دا ایک مختصر جہا چھامرا، کچھ دھوپ اور چھا اور اثر تو مغرب دا وقت ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے پاک محمد کریم علیہ السلام اپنی امی دے سرخانے بیٹھے ہوئے نے،
نے اللہ اکبر اے عجیب جہا منظر اللہ کریم نے انج دا بنایا کہ نہ چاچ کے قریب نہ نان کے قریب نہ میرے محمد دے مکے والے نیڑے نہ مدینے والے نیڑے اور مام نہ اپنے رب کول جانے دی لمحہ لمحہ تیاری فرما رہی نے اور میرا یتیم محمد صلی اللہ علیہ وسلم میرا پاک محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اپنی امی دے سرخانے بیٹھے ہوئے ام ایمن اللہ اکبر اما آمنہ دے سرخانے بیٹھیا ہوئی نے اور میرے پاک محمد دی آنکھ اندر اتھرو نے اللہ اپنے نبی نو ویکھ رہے نے اور لوگوں وعدہ اللہ دا اٹل جے اللہ دا وعدہ اٹلن والا نہیں نہ کسے دے آنکھیں ٹلدا ہے نہ کسے دی سفارش نال ٹلدا ہے نہ کسی اور گل نال ٹل جس جگہ تے اللہ نے وعدہ مقرر کر دیتا ہے رب کعبہ دی قسم اس جگہ نو میرا پاک محمد کریم بھی نہیں ٹال سکدا ماں آمنہ دی اللہ نے تقدیر وعدہ موت دا مقرر تے کیتا ہویا ہے نہ عبد المطلب دلاسا دین والے کول نہ کوئی اور قریب میرے پاک نبی کدی آسمان والے ویدے نے کدی اپنی امی آمنہ دے دم توڑ دے چہرے والے ماں آمنہ ام ایمن آخدیاں نے ام ایمن کی ویکھی جا رہی ہے اللہ میرے محمد نو بڑے ہی بھاگ لائے گا مگر ادا ابو عبداللہ ادا چہرہ نہ ویکھ کر کے گیا تے ماں دے بلند بخت نہیں ویکھ کر کے جا رہی جویں ہر ماں دا دل اپنے بچے نو جوان ہوندیا ہویا ویکھ کر کے کردا ہے میرا پتر جوان ہو رہا ہے اینو اللہ بھاگ لائے گا اینو اللہ بخت لائے گا اے میری خدمتاں کرے گا میری نوکریاں کرے گا میں کیا کراں گے اے دے بچے میرے انگن دے اندر کھیلن گے اے طرح دا دل کچھ ماں آمنہ دا بھی کردہ ہوئے گا میرا محمد میرے محمد دے میں بلند بخت ویکھا بلند اقبال ویکھا مگر ویروے فکر آخرت پیدا کر آخرت دا ڈر پیدا کر اس وقت آن تو پہلے سنبھل اللہ دے دربارے جانے دی تیاری کر شاید میری تیری اجے تیاری مکمل نہیں ہو سکے اس کر کے اللہ موقع دیتا ہی تیاری کر رب کول جانے دے اللہ کریم اپنی رحمت نال اپنی حاضری اپنی بارگاہ اندر اللہ بہتر طریقے فرمان دنیا گزاری ہے ایمان والی گزاری ہے دنیا تے رکھنی تے پاک محمد دی سنت و شریعت دے تابع ہو کر کے مریے تے دین اسلام دے اتے موت اسلام اتے پاک محمد دے دین اتے آوے اللہ کولو دعا کیتا کر اللہ اپنی رحمت نال اپنے فضلہ نال سڑیاں دعاواں قبول فرمائے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انہیں گج کر کے بولنا ذرا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم میرے نبی میرے پاک محمد علیہ السلام صلی اللہ علیہ وسلم ایک کم سن تے چھوٹی عمر اندر 5.5 پونے 6 سالاں دی عمر اندر میرے نبی دی امی سبحان اللہ اے دوویں ہونٹ ملدے نے تے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی امی اے دوویں لب ملدے نے تے محبت دی پیگ چڑھدی ہے تے تاں امی لفظ بندا ہے اللہ اکبر امی آمنہ میرے پاک محمد دی امی محترمہ ام ایمن آخدیاں نے ام ایمن کی ویکھی جا رہی ہے اللہ میرے محمد نو بڑے بھاگ لائے گا مگر ماں اپنے محمد دے بلند بخت تے بلند اقبال نہ دیکھ سکے عبداللہ دا ابا دا چہرہ نہ دیکھ کر کے گیا ام ایمن تو میرے محمد دی انگلی پکڑ کر کے سردار عبد المطلب دے خطے پکڑا دیوی آکھی آمنہ سلام آکھ دے سے آدھی
سی ہن اینو ابے والا پیار بھی تسی دینا ہے تے امی آمنہ والا پیار بھی تسی دینا ہے. آمنہ دی زندگی نے وفا نہیں کیتی تے وفا کر دی تے تکلیف نہیں سی دینی. اللہ میرے پاک محمد نو پکڑ کر کے اما آمنہ نے اپنے کلیجے تے لٹا لیا ہے اور آدیاں نے میرا چند محمد، میرا دل بر تے دل دا ٹکڑا تے کلیجے دی گردش محمد صلی اللہ علیہ وسلم. میرا دل تے ایویں کردا سی جویں ہر ماں دا کردا ہے کہ تیری امی محمد تیرے بلند بخت ویکھے، بلند اقبال ویکھے، مگر بھائی نہ کرو بھائی ادھر نالوں نہیں بس کر دیو، ایڈے انتظام والے ہوندے سے پہلے نہ کر دے سنا لو، دوبارہ نہیں کرنے ہو جی حرکت بھائی. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم فرمائی ویکھ نہ گیا بابل تینو تے تو چلی اجمائی. ویکھن اساں نصیب نہ ہویا تیرا بلند ستارہ، ویکھ نہ گیا بابل تینو تیرا باپ پیارا. محمد اللہ تیرے بڑے ہی بخت بلند کرے گا، اللہ تینوں بڑے ہی باغ لائے گا، مگر آخری خچکی لئی اور ہمیشہ واسطے میرے پاک محمد نو چھڑ کر کے اما آمنہ اپنے رب کول چلیاں گئیاں. میاں گل تے کوئی خیب بلتا آخر جدا نہ ہے گئی کلو نفس ذائقۃ الموت. بندہ منے تے تاوی مسئلہ پکا، جے نہ منے تے مسئلہ تاوی پکا. کیوں؟ اس مسئلے نو دلیلاں نال سمجھانے دی ضرورت نہیں، اے مسئلہ آپ اپنا منوا لیندا ہے. مل کر کے دعا کر اللہ اپنی رحمت نال فکر آخرت پیدا فرمان. اوے موت لیا اللہ موت یاد رکھنے دی توفیق عطا فرمان. پھر سن میرے بھائی، میرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، ذرا کروڑوں بار کہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. ام ایمن دی انگلی پکڑی ہوئی، کپڑے میلے ہوئے ہوئے، غربت دے چہرے تے آثار میرے نبی دے. اللہ اکبر. مختصر جا سامان کپڑے مائی ام ایمن نے سر تے رکھے ہوئے. سردار عبد المطلب سامنے ویکھتے نے، ایک ہی میرے محمد دی انگلی ام ایمن نے کیوں پکڑی ہوئی ہے؟ جان لگیا تے انگلی ام ایمن نو پکڑائے سے کلیجہ پکڑیا گیا. جلدی نال اٹھ کر کے قریب آئے. آدھے ام ایمن میرے محمد نے تیری انگلی کیوں پکڑی ہوئی ہے؟ آمنہ کیوں نہیں نظر آ رہے؟ آمنہ کیوں نہیں نظر آ رہے؟ میرے محمد دیا سسکیاں ابریاں. ام ایمن بلک بلک کر کے چیخا مارنے. سردار فرماندے نے اے دا مطلب یہ ہوئی ہے نا کہ آمنہ فوت ہو گئی ہے. جیا سردار آمنہ فوت ہو گئی ہے. محمد دی انگلی آکھدی سی سردار دے ہاتھ پکڑاوے، نالے آکھی آمنہ سلام آکھدے سے آدھی سی ہن میرے محمد نو عبداللہ والا پیار بھی تسی دے رہے تے آمنہ والا پیار بھی تسی دے رہے. سردار آسمان والے ویدے نے، آسمان والے دی آواز سندیے کلو نفس ذائقۃ الموت کلو من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. حضور
آپ سے عرض کرنا ہے کہ ایک دن آپ نے مرنا ہے. بات صرف اس کر کے عنوان بنیا. اللہ کرے اللہ دے بندیاں نو موت یاد آ جاوے اپنے زندگی دے شام سویرے کماں دے اندر ایک بھی کم سمجھن کہ ایک چھن مر کر کے اللہ دے دربارے پیش ہونا ہے. آمیاں بھلے ہوئے سبق نو یاد کریے. آمیاں بھلے ہوئے سبق نو یاد کر کے اٹھیے. جیندا نائی کاری فقیر دا موضوع ہے کلو نفس ذائقۃ الموت. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم غم والا سال نواں سال عام الحزن دا سال سردار ابی طالب تے موت دیاں گھڑیاں قریب ہوئیاں. میرے پاک محمد حضرت علی المرتضی فیضان سی ڈی سینٹر علماء کرام کی تقاریر، مناظرے اور تلاوت قرآن پاک کی سی ڈی کی ریکارڈنگ اور خریداری کے لیے رابطہ کریں. دکاندار حضرات اور اسٹال لگانے والوں کے لیے خصوصی رعایت. ہمارا پتہ ہے فیضان سی ڈی سینٹر عزیر پی سی او نزد جامع مسجد بیت المکرم اہل حدیث، محلہ فیصل کالونی، پرانی چنگی، حفص آباد روڈ، گوجرانوالا. الحزن دا سال سردار ابی طالب تے موت دیاں گھڑیاں قریب ہوئیاں. میرے پاک محمد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دوویں سردار ابی طالب دے سرانے بیٹھے ہوئے نے. میرے پاک محمد فرماندے نے چاچا چاچا ایک میری کلمہ پڑھ، میں اللہ دے حضور رو رو کر کے تیریاں شفاعتاں کراں گا. اللہ اکبر. میرے کان وچ چاچا قل یا لا الہ الا اللہ. اے میرا چاچا میرا وفادار تے میری محبتاں کرن والا چاچا ایک میری میرے کان اندر کلمہ پڑھ دے. ابھی طالب میرے محمد دے چہرے والے ویکھ کر کے آکھدا ہے وَبِيَضَّتُ اسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ شِمَالُ الْيَتَامَى عَصْمَةٌ لِلْأَرَامِلِ. اے ابو جہل بیٹھا ہویا سارے بیٹھے ہوئے نے. آدا ہوئے ابو جہلا کی وینے میرے محمد دے چہرے والے وَبِيَضَّتُ اسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ. میرا محمد آسماناں والے ویکھ لوے آسماناں تو بدلیاں وس پیندیاں نے. یتیماں دے سراں تے دست شفقت رکھنے والا، غریباں نال ہمدردیاں کرنے والا. میرے پاک پیغمبر فرماندے نے چاچا اے اوہی محبت دے تقاضے، تیرے پیار دے تقاضے، ہمیشہ یاد رکھنے والے تقاضے، انہاں تقاضیاں دے واسطے ہی کر کے میرے کان اندر ایک واری کلمہ پڑھ دے، میں تیری اللہ کولوں سفارشاں کر لواں گا. حضرت دی بات سن کر کے سردار ابی طالب آدے نے محمد عورتاں دے مذاق کرن گیاں، بگے دیا آختاں مسخریاں کرن گیاں، آکھن گیاں ابی طالب موت کولوں ڈر کے کلمہ پڑھ گیا. اے نہیں ہونا، اے گل نہیں ہونی. اللہ نے فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. اے میرا پیغمبر ہدایت تیری محبت ہدایت دا سبب نہیں جدوں تک اطاعت اختیار نہیں کرن گے، جدوں تک فرما برداری اختیار نہیں کرن گے. محبت تسبیح دے دانے تے ہزار دفعہ پڑھ چھڈے مگر جدوں تک پاک نبی دی اطاعت نصیب نہیں ہے ادوں تک نجات نہیں ہے. محبت کرن والا ایک بندہ بڑا پیار کرن والا مگر حضرت دی فرما برداری نہیں سو نہ ملے، اطاعت نہیں سو ملے. حضرت رو کر کے اٹھ کر کے آندے نے حضرت علی نو آدھے نے علی آخری کوشش بھی کر کے ویکھ لئیے مگر تیرے ابے ابی طالب نے کلمہ نہیں پڑھیا. ہن جڑی حالت ہوئے مینوں آ کر کے دسے.
تھوڑی دیر بعد حضرت علی دوڑ دے ہوئے آئے آدھے نے قد مات عمک یا رسول اللہ، اللہ دے پیغمبر تیرا کھڑتول تے پھڑتول چاچا مر گیا ہے۔ حضرت فرماندے فواری یا علی، علی دو تے کدے جا کر کے مٹی پا دے، نہ جنازہ پڑیا نہ کفن دفن دا انتظام کیتا۔ پھر اس حالت اندر موت آن کولو پہلے پہلے ایک مسئلہ یاد کر جدا نہ کل نفس ذائقۃ الموت، سامنے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، محبت نال بول ذرا رضی اللہ تعالی عنہا، صلوات اللہ علیہا، سلام اللہ علیہا، میرے نبی دے سامنے لیٹیا ہوئیاں، میرے پیغمبر دیاں بیٹیاں زینب، رقیہ، کلثوم، فاطمہ اپنی امی دے کوئی سرہانے کوئی پیر دبا رہی نے، کوئی کلیجے تے لیٹ رہی نے، تو سیدہ خدیجہ ٹکٹکی بن کر کے اپنے نبی محمد کریم دا چہرہ ویکھ رہی نے۔ اللہ اکبر، آنسو بخے جا رہے نے، نالے آدیا نے میرا محمد صلی اللہ علیہ وسلم، میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم، میری محبتاں دے مرکز تے محور محمد صلی اللہ علیہ وسلم، میں تے تخانو اللہ کو منگ منگ کر کے لیا، اللہ کو دعاواں تے عرشواں کر کر کے لیا، دل یہ کردا سی کہ میں محمد دے قدماں دے اندر اپنے سرتاج پاک محمد رسول اللہ دے پیراں دے اندر زندگی دے اور ساہ لواں، زندگی دیاں اور بخاراں ویکھاں، مگر اللہ دیاں مرضیاں میرے ساہ چل دے نظر نہیں آندے۔ حضرت فرماندے نے خدیجہ دل ہوریا نہ کر، اللہ شفا دے دین تے قادر، اللہ شفا دے دین گے۔ سیدہ خدیجہ عرض کر دی ارے حضرت اونج تے اللہ بہتر جاندا جے، مگر ساڈے خاندان دی روایت ہے ساڈی بیماری تکلیف اس حالت اندر جس وقت پہنچے او دے بعد میں چند ساہاں دیاں گلاں ہوندیاں نے، اے میرے نبی جی، اے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، میں تہاڈی خدمت اندر بیوی ہونے دی حیثیت نال زندگی گزاری تے میاں بیوی کولوں کئی باتاں نہیں اونچیاں ہو جاندیاں نے، کوشش تے کیتی ہے حقاً وسا کوشش رہی ہے کوئی بات انج دی نہ ہوے جیڑی میرے محمد دے مزاج دے خلاف جاوے، اللہ اکبر، مگر پھر بھی کوئی گل رہ گئی ہوے انج خط بن کے آدی نے اللہ واسطے معاف کر دے ہو، میرے پاک نبی دا دل بھر آیا، آسمان والے ویکھ کے آدھے نے اللہ خدیجہ نو شفا دے دے، میرے نبی انہاں بیٹیاں نو دھیاں تے ماواں دیاں کچھ اور باتاں ہویا کر دیاں نے، جیڑی گل دھی ماں نو کر سکدی ہے او ابے نال نہیں کر سکدے، حضرت انہاں نو خدیجہ والا پیار بھی دینا تے نبی جی تسی ابو ہونے والا بھی پیار دینا، پیارے پیغمبر خدیجہ چہرے والے دیکھتے ہی رہ گئے، مگر آخری خچکی لئی اور خدیجہ اپنے رب کول چلیاں گئیاں، میاں گل تے دعوت ہی کوئی ثابت ہوئے گا نا، کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، اے تلخ تے کوڑا جہا موضوع جہدے اندر ہاسا کوئی نہ، مخول کوئی نہ، ایک دوجے تے کچڑ پانا کوئی نہ، ایک دوجے نو گالاں دینیاں کوئی نہ بھائی، جہدے اندر ایک دوجے نو کافر کافر کہنا کوئی نہ، ایک صاف تے ستھری تے واضح جہی حقیقت، بڑی تلخ حقیقت میاں، بڑے اوکھے گھٹ گھل کو لنگن والے، جہدا نام ہے کلو نفس ذائقۃ الموت۔ اللہ اکبر، اللہ اکبر، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، ایڈے زور نال کہو ذرا ایک باری صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، پھر زور نال کہو میاں صلی اللہ
اللہ اکبر حجۃ الوداع دے موقع تے میرے اللہ نے آیات نازل فرمائیاں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا 10,000 دا مجمع صحابہ دا ٹھاٹا ماردا ایک دوجے دے گلے پہ ملتے نے ایک دوجے نو مبارکاں پہ دیندے نے آدھے نے انج دیاں رحمتاں ہویاں جے جو یہودیاں نو یہ دن مل جاندا تے او عید دا دن بنا لیندے اللہ کریم نے الیوم اکملت لکم کہہ کر کے آج دین مکمل فرما چھڑیا ہے تمام انبیاء آئے مگر اعزاز نہ ملیا اعزاز تے عزت پاک محمد کریم نو آئی اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا تمام صحابہ خوش خوندے پھردے نے گلے ملدے نے مبارکاں دیندے نے حضرت ابو بکر صدیق نو تلاش کردے نے فرماندے نے سارے ہی نظر آندے نے مگر ابو بکر نظر نہیں آندے ابو بکر نو لبیے ایک گوشہ دے اندر مخرم راز نبوت تے چادر لئی ہوئی اللہ اکبر اونچی اونچی روئی جا رہے نے رو رو کر کے گلا رند گیا ہے اللہ والیا رو رو کر کے داڑھی بھیج گئی اکھاں سرخ ہوئیاں حضرت عمر ہلا کر کے آدھے نے ابو بکر تو خانو اج دے دن کی ہو گیا ہے اج دن تے سما عید دا بنیا ہویا ہے ایک دوجے نو مبارکاں دیندے نے آدھے نے او اج دا انج دا دن آیا کہ جس دن اللہ دین مکمل فرمایا ہے یہودیاں نو یہ دن مل جاندا تے او عید دا دن بنا لیندے ابو بکر شاید تسی کسے اور دکھوں رو رہے جے پتہ نہیں کی ہو گئے تہانو ابو بکر گل سمجھو رو کیوں روئے جے محرم راز نبوت حضرت ابو بکر صدیق آکھدے نے عمر جیڑیاں آیاتاں تہانوں خوشیاں دسا رہیاں نے ایہو آیاتاں مینوں غم اندر مبتلا کر رہیاں نے مینوں دکھ تے غم اندر نظر آ رہیاں نے حضرت عمر دے نے کیوں ابو بکر تینوں غم کس بات دا رہا ہے تینوں دکھ کس بات دا پہنچ رہا ہے حضرت ابو بکر فرماندے نے عمر چھوڑیا او میرے محمد صحابیو جدو اللہ دین مکمل کر لیندے نے ادو اپنے نبی دی ضرورت ختم کر کے اپنے نبی نو اپنے کول بلا لیندے نے ایدا مطلب ہے کہ اللہ دے پیغمبر سانو چھڑ جان گے اسی یتیم ہو جاواں گے اللہ دے پیغمبر دے فوت ہو جانے دا دے اندر پیغام آ گیا جے اللہ دے پیغمبر اپنے رب کول نے محمد صلی اللہ علیہ وسلم جی اللہ دے پاک پیغمبر اللہ دے رسول سانو دین دی تبلیغ واسطے کوئی بندہ دیو حضرت صحابہ تے نظر مار کر کے آدھے نے میں کنو کہا کہ تو منو چھڑ کے یمن چلے جا اللہ اکبر او لوگوں کسے بندے نے بلڈنگاں بنائیاں مربے بنائے کارخانے بنائے مگر میرے محمد نے ایہو انسان بنائے جنہاں نو صحابہ کہا جاندا ہے میرے پیغمبر دی کل زندگی دی کمائی صحابہ رضوان اللہ علیہ مجمعین میرے پاک محمد رسول اللہ فرماندے نے میں کنو کہاں کون جاوے آسمانہ تو اعلان آ گیا کہ نامزدگی اسی کر دینے اعلان تسی فرما دیو معاذ ابن جبل نو کہو یمن اندر دین دا مبلغ بن کر کے جائے گا حضرت نے حضرت معاذ دا نام لے کر کے فرمایا پوری ملت اسلامیہ وچوں جدا نام عرش تے لیا گیا اللہ نے عرش تے لیا اللہ دے پیغمبر نے فرشتے لیا صحابہ مبارک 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 دے لگ گئے ملدے نے نہ لیا دن ہوئے معاذ ایک گل تے یار دس حضرت جدو بھی بول دے نے آخری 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 کیا تو پیارے پیغمبر نو چھڑ جائے گا حضرت معاذ دیا چیخاں نکل گئیاں آدھے نے او دوستو میرے محمد صحابیو میرا اللہ نے نام عرش دے لیا میرے پیغمبر نے فرشتے اعلان فرمایا ایسے حالت دے اندر گرے پہنچ دینے ماں جڑی ہوئی مڑی ہوئی گھنٹی آبادی مریض
گا. جا کر کے آدھے امی امی تینوں مبارک ہوئے, تیرے پتر دا نام اللہ نے عرش تے لے آئی, اللہ دے نبی نے فرشتے لے آئی, تیرے بیٹا یمن اندر مبلغ بن کر کے جا رہا ہے. ماں دی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر آنکھ دی گئی, گھنٹیے دے جوڑ جوڑ کھل دے گئے اور ماں اللہ دیا حمداں پڑھ دی ہوئی منجی تو نیچے اتر آئی. سبحان اللہ. ماں دیے بیٹا دیکھ آئی اللہ نے کیڈی چھتی شفا دے دیتی ہے. ماں ایک گل اور یاد رکھنا, جے مینوں شفا نہ بھی ملدی بھاویں میں کلی تڑپ دی رکھ جاندی مگر میں تیرا رستہ نہیں سی روکنا. تیرے پتر دا نام اللہ عرش تے لیا ہے, میرے نبی نے فرشتے لیا ہے, میں تینوں نہیں سی روکنا. مگر ماں ایک گل دس, پاک نبی نو چھڑ جائے گا. اللہ دے پیغمبر جدو بول دے نے آخری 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 کیا اللہ دے نبی نو چھڑ کے چلیا جائے گا؟ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ آخدے نے اما میرے پاک محمد علیہ السلام نے میرے نام دا اعلان کیتا ہے, اللہ نے عرش تو میرا نام لیا ہے, میں ہن انکار کیویں کر سکدا؟ میرے پاک محمد علیہ السلام حضرت معاذ نو الوداع کہن واسطے نال نال ٹرے آندے نے, کدی سر تے خط رکھ لیندے نے, کدی موڈے تے خط رکھ لیندے نے. صحابہ اس فریفتگی تے محبت دے عالم نو اکھاں نال وے دیاندے نے, کدی میرے نبی پکڑ کر کے انکلے چلا لیندے نے اور فرماندے نے معاذ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی تو دوبارہ مدینے آویں گا تے ہو سکتا ہے میری تیری ملاقات نہ ہو سکے. اس گل نال فرق کوئی نہیں پیا مگر حضرت معاذ دی چیخاں نکل گئیاں. آدھے نے محبوبہ سارے یہ ہو کہندے نے, میری ماں بھی وہ کہندی سی, اللہ دے پیغمبر تسی فرما رہے جے. حضرت فرماندے نے معاذ اللہ دی مرضی میں تراخ ہے, اللہ دا حکم میں تراخ ہے, جا اللہ تہاڈی تبلیغ اندر برکتہ فرمان, یمن اندر جاؤ. حضرت معاذ کدی پیچھے مڑ کر کے پاک محمد دے چہرے والے دیکھتے نے, کدی یمن دا دراڑا پند نظر آندا ہے, پاک نبی دے چہرے والے دیکھتے نے. آدھے نے اکھیوں رج کر کے دیکھ لو, میرے نبی فرما چکے نے دوبارہ نبی دا ویکھنا نصیب نہیں دے ہونا, اللہ دے پیغمبر دا ویکھنا آخری ویکھنا جے. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم گھج کر کے کہنیا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم حضرت معاذ نو الوداع کر دینے نے. آج پھر 12 ربیع الاول صبح صبح دا وقت ہے, میرے پیارے نبی فرما دینے آج کی دیواری ہے, آج کی دیواری ہے. تمام ازواج متاخرات عرض کر دینے حضرت آج عائشہ دیواری ہے, جدوں تک میرے نبی چاہو ادوں تک عائشہ دیواری ہے. یعنی میرے نبی چاہتے نے جس دل میں پاک ہوا دن عائشہ دی واری ہوئے. میرے پاک نبی نے حضرت عبد الرحمن ابن ابی بکر دے ہاتھ اندر ایک تازہ مسواک ویکھی کھجور دی. صدیقہ فرماندیاں نے نظراں حضرت دیا اٹھیاں, میں مسواک لے کر کے چبا کر کے دنداں نال درویش ذرا توجہ فرما میاں. عائشہ صدیقہ دے مقام نو سمجھن دی کوشش کر. صدیقہ کونین رضی اللہ تعالیٰ عنہ نے مسواک چبا کر کے پاک محمد نو پیش فرمایا. حضرت نے اپنے دندانے مبارک تے استعمال فرمایا اور صدیقہ فرماندیاں نے حضرت نے دوبارہ مسواک میں دے دیتا. حضرت نے استعمال شدہ مسواک میں چوس لیا. سبحان اللہ. محبوبیت دے عالم تے ویکھ, محبت صدیقہ کونین دی ویکھ رضی اللہ تعالیٰ عنہ. میرے نبی پوچھتے نے عائشہ اجے تک جھوٹے نبی دی سر کو بھی واسطے اسامہ دی قیادت دے اندر لشکر روانہ ہوئے نے کہ نہیں. صدیقہ عرض کر دیا نے اللہ دے پیغمبر اجے روانہ نہیں ہوئے. اتنے تک دروازے تے آواز آئے امی
امی مینو اجازت دیو میں اندر آ جاواں. حضرت فرماندے نے اے تے اسامہ دی آواز ہے. اسامہ بیٹا تو میرے زید دا بیٹا ہے, اندر آ جا بیٹا. کی گل اج تینو انج بولنے دی کیوں ضرورت پیش آئی؟ حضرت نے انج کر کے ہاتھ پھیلائے اور اسامہ نو سب تو اسلام دے کمسن جرنیل نو اپنے کلیجے تے لیا. اسامہ دے آنسو میرے پیغمبر دے کلیجے تے پہ ڈگدے نے اور میرے محبوب دے آنسو اللہ دے آسماناں والے بہے جا رہے نے. میرے پیغمبر نے ایک ہاتھ سر تے رکھیا ہویا اور ایک ہاتھ حضرت اسامہ دی کنڈ مبارک تے رکھیا ہویا اور فرماندے نے بیٹا اجے تک فوجاں روانہ کیوں نہیں ہویا؟ حضرت اسامہ عرض کردے نے محبوب کوئی مجبوریاں نظر آ رہی نے. اللہ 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 اکبر. کوئی مجبوریاں سامنے نظر آ رہی نے. اللہ دے پیغمبر دے اترو بہے اور فرماندے نے بیٹا اللہ دے کماں دے اندر دیر نہیں ہونی چاہیے. حضرت دے لب مبارک اسامہ دے رخساراں تے اور اسامہ دے لب حضرت دے کلیجے تے ٹکے ہوئے. اللہ اکبر. صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا حضرت نے الوداع کہا. حضرت اسامہ پاک نبی دا چہرہ ویکھدے ہوئے اور روندے ہوئے فوجاں نو کوچ کرنے دا حکم فرما رہے نے اور میرے پاک نبی دی بیوی ان کر کے دعا والے خط پھیلاندیاں نے نالے آدیاں نے اذهب الباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اے رب جہان دیا جویں آ دنیا نو شفا دے تھے نے میرے پاک محمد نو بھی شفا دے دے. مگر میرے نبی دے امتیوں میرے پیغمبر دا کپ کپاندا ہویا ہاتھ صدیقہ کونین دے ہتھاں وچ آ گیا اور فرمایا میری پیاری بیوی دعا دی بس کر دے. دعا دا وقت گزر گیا ہے. دعا دا وقت گزر گیا ہے. دعا دا ویلا لگ گیا ہے. صدیقہ دے ان خالی خط نیچے آ گئے اور آسمان والے ٹھنڈا سا بھر کے چپ ہو گئیاں. میرے پیارے نبی دی بیٹی سیدہ فاطمہ الزہرا اپنے ابے دے چہرے والے ویکھ دیا نے نالے آدیاں نے واہ کرا بھابے واہ کرا بھابے. ہائے اج میرے بابے نو کیڈی تکلیف ہے. ہائے اج میرے بابے نو کیڈی تکلیف ہے. میرے نبی فرماندے نے بیٹا آج دے بعد تیرے ابے دے دکھ سارے ہی مک جان گے. اللہ اکبر. میرے پیغمبر دی بیٹی نے عرض کیتا ابا کوئی بندہ بخرو بوا کھڑکا کے پیچھے کھڑ جاندا ہے ابا اے کھونے؟ حضرت فرماندے نے بیٹا اے او ہے جڑا کدی کسے گھروں اجازت نہیں لیا کردا مگر تیرے ابے کول بغیر اجازت دے اندر نہیں آ سکدا. میرے پاک پیغمبر نے ہاتھ این بلند کیتا اور نالے کہا اللہم بالرفیق الاعلی. ہاتھ ہولے ہولے ہٹایا. صدیقہ فرمانی میں سمجھ گئی اللہ دے پیغمبر فوت ہو گئے نے. میاں کل نفس ذائقۃ الموت انک میت واللہم میتون. اللہ افإن مت فهم الخالدون ذوات افنان. کہنے دا مقصد تے گل کو بھائی کل نفس ذائقۃ الموت. حضرت حسین آدھے نے نانا فوت ہو گئے نے. حضرت حسن آدھے نے نانا فوت ہو گئے نے. صدیقہ فرماندیاں نے شوہر فوت ہو گئے نے. حضرت فاطمہ آدھے نے ابو فوت ہو گئے نے. حضرت بلال آدھے نے او لوگو میرے کولو اذان نہیں دے دیتی جانی حضرت فوت ہو گئے نے. حضرت ابو بکر صدیق آکھدے نے من کان یعبد اللہ فهو حی لا یموت ومن کان یعبد محمدا فإن محمدا قد مات. حضرت احمد آدھے نے میں خواب دیکھیا ادھی رات مدینے دے اندر انہیر پہ گیا ہے کوئی بتی نہیں جگدی کوئی چراغ نہیں رہے. اٹھ دوڑے حضرت معاذ کنڈیاں دے اندر گھسیندے کسکیندے اور پیر زخمی ہوئے ہوئے چھالے ابھرے ہوئے پیر سجے ہوئے دیوانہ وار سر تے رومال کوئی نہ کپڑے پھٹے ہوئے پردے چلے
آئے ویدے نے کہ حضرت ابو بکر صدیق پیچھے پیچھے ٹرے جاندے نے کمر تے ہاتھ رکھی ہوئی ہے حضرت بلال وعدے نے بلال رک جاؤ بلال رک جاؤ امیر المومنین دے نے رک جاؤ حضرت بلال رک جاندے نے حضرت ابو بکر دے نے اور نبی دیا بانگیا اللہ دا واسطہ ہی چھڑ کر کے نہ جائی پخلے پیارے نبی چھڑ گئے اور تو چھڑ چلے اللہ دے نبی علیہ السلام فوت ہو گئے نے اجے تے ساڈے کول وہی صدمہ نہیں چلیا گیا تو سانو چھڑ چلے حضرت بلال دے نے ابو بکر تسی مینوں امیہ دی غلامی چو آزاد کرایا میں آزاد یا بلا تو ساڈا غلام حضرت ابو بکر نو سونا موسم یاد آیا چیخاں مارنے آدھے نے او بلالا کیڑا درد دا قصہ چھیڑیا جی میں تے اپنے نبی دے کہنے تے تینوں اللہ واسطے آزاد کرایا سی حضرت آدھے نے پھر آزاد بندے اپنی مرضی دے مالک نے میں نہیں رہنا جتھے میرے نبی نہیں رہے اللہ اکبر حضرت بلال ٹر گئے شام نو حضرت ماں آدھے نے ابو بکر کی ہویا حضرت ابو بکر آدھے نے ویر کی ہونا سی اللہ دے پیغمبر فوت ہو گئے نے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام